پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ ایک پاسے بھارت دنیا دی سب تھی بڑی جمہوریت اور سیکولرزم دا دعوے دار ہے، لیکن دوے پاسے اپنے زیر تسلط جموں کشمیر بچ RSS دی حمایت یافتہ مودی حکومت ہندو راج قائم کرنا واسطے تمام جمہوری اقدار دی خلاف ورزی کر رہی ہے۔ اقوام متحدہ دی قرارداداں دی کھلی خلاف ورزی کردیاں ہویاں مودی حکومت سنوں غیر ریاستی ہندوؤں کو نام نہاد اسمبلی الیکشن وچ ووٹ پانا دی کھلی اجازت دے دیتی ہے، حالانکہ غیر کشمیری ہندوستانی لوگوں کو کشمیر دے اندر ووٹ دا حق دینا ریاست دے مقامی کشمیریوں کو اپنی سرزمین اتے اجنبی بنانا ہے۔ دراصل کشمیر دے نام نہاد اسمبلی الیکشن وچ ہندوستانیوں کو ووٹ بانے دی اجازت دینا دا مقصد کشمیر وچ BJP دے ہندو وزیر اعلیٰ کو لوکاں دے سراں اتے مسلط کرنا ہے۔ ریاست جموں کشمیر وچ عارضی طور اتے رہنے والے ہندوستانیوں کو ووٹ دا حق دینے دا مقصد کشمیر دے پشتنی باشندیاں کو مزید بے اختیار کرنا ہے۔ اس مقصد واسطے بڑی تعداد وچ ہندوستان دے مختلف علاقے تھی ہندوؤں کو درآمد کیتا جا رہا ہے۔ تجزیہ نگاراں دا آخنا ہے کہ یہ منصوبہ آج ہی دا نہیں بلکہ مسلم اکثریتی ریاست جموں کشمیر وچ ہندو وزیر اعلیٰ دی تعیناتی ہندوتوا طاقتاں دی دیرینہ خواہشہ سی۔ کشمیر وچ عارضی طور اتے رہنے والے غیر ریاستی ہندوؤں کو ووٹ پانے دی اجازت دینی کشمیریوں کو پسماندہ کرنے واسطے 5 اگست 2019 تھی شروع کیتے گئے اقدامات دی ایک کڑی ہے۔ انتخابی حلقوں میں من پسند تبدیلی، ہندو اکثریتی جموں کو زیادہ سیٹاں تھمانیاں اور بھارت تھیں ووٹراں کو درآمد کرنا دا مقصد کشمیر کو نو آبادیاتی بنانا ہے۔ ضرورت اس امر دی ہے کہ اقوام متحدہ فاشسٹ مودی کو کشمیر اتے عالمی ادارے دی قرارداداں دی خلاف ورزیاں تھیں روکنے وچ اپنا عملی کردار ادا کرے۔